کک سواد نہیں مصری اندر اساں کھنڈاں وی چک ڈٹھیاں کک سواد نہیں مصری اندر اساں کھنڈاں وی چک ڈٹھیاں پر انہاں ساریاں چیزاں نالوں گلاں نبی دیاں مٹھیاں۔ آج دا 8واں سالانہ سیرت النبی صلی اللہ علیہ وآلہ وسلم دے عنوان تے پروگرام کانفرنس دا جو انعقاد کیتا گیا، زیر صدارت محترم جناب قاری محمد عامر ضیاء صاحب مدیر مرکز عثمان بن عفان اڈا بوٹیل چال، اور زیر صدارت محترم جناب قاری امان اللہ شہانی صاحب جو تواڈے امام و خطیب نے، اور زیر سرپرستی جماعت الحدیث 29 کانیاں دے امیر محترم جناب حاجی محمد منشا خرل صاحب، انہاں دی زیر سرپرستی اج دا پروگرام دا انعقاد کیتا گیا ہے۔ دعا کرو اللہ تعالیٰ جن احباب نے کاوش محنت کوشش کر کے اج دے پروگرام نو ترتیب دیتا ہے، اللہ پاک انہاں دے کاروبار چ برکتاں دا نزول فرمائے۔ اور میں دعوت خطاب دینا چاہنا اپنے فاضل بھائی، فاضل نوجوان واضح شیری بیاں محترم جناب حافظ عدنان سلفی صاحب نو کہ آن آ کر کے اپنے خیالات اظہار فرمان۔ محترم جناب حافظ عدنان سلفی صاحب۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ نحمده ونستعینه ونستغفره ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا، من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدًا عبده ورسوله صلى الله عليه وسلم۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم۔ إن الذين آمنوا وعملوا الصالحات
اولئک هم خیر البریہ۔ وقال النبی صلی اللہ علیہ وسلم سبعۃ یظلهم اللہ فی ظلہ یوم لا ظل الا ظلہ، الامام عادل۔ نہ پھلاتے نہ کلیاں نہ پھلاتے نہ کلیاں نہ رنگ برے گلزاراں جگ نظر جما کے بیٹھائے محبوب دیا رخساراں تے۔ تھوڑا ہی ٹائم لانا ہے، توجہ میری طرف رکھو، مہربانی کرو۔ نبی پاک دی نعت پڑھ رہے ہیں، ایک باری پھر کو سبحان اللہ۔ نہ پھلاتے نہ کلیاں نہ رنگ برے گلزاراں او جگ نظر جما کے بیٹھائے، جگ نظر جما کے بیٹھائے محبوب دیا رخساراں تے۔ جیڑا نبی دی راتیں چلے کہنا نبی دا مننے، او جیڑا نبی دی راتیں چلے کہنا نبی دا مننے، حد شریعت والی نہ توڑے نہ بھنے، کوئی جگ وچ انگلی چکتا نہیں، کوئی جگ وچ انگلی چکتا نہیں، اس بشر دیا کرداراں تے۔ نہ پھلاتے نہ کلیاں نہ رنگ برے گلزاراں تے، جگ نظر جما کے بیٹھائے محبوب دیا رخساراں تے۔ ایک صدیق صداقت والے عمر عدالت والے، ایک صدیق صداقت والے عمر عدالت والے، ایک عثمان سخاوت والے علی شجاعت والے، ایمان جے چانے بچ جاوے، ایمان جے چونے بچ جاوے، رکھ یار عقیدہ چاراں تے۔ ایک باری پھر کہو، سجا ہاتھ چک کے پھر کہو، نہ پھلاتے نہ کلیاں نہ رنگ برے گلزاراں تے، وہ جگ نظر جما کے بیٹھائے محبوب دیا رخساراں تے۔ ہر قسم دی حمد و ثنا اللہ مالک العلام ذوالجلال والاکرام دی ذات اقدس و اطہر و اعلی و بالا واسطے، درود و سلام انگنت لا تعداد بے شمار، امام کائنات فخر موجودات جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات واسطے۔ اللہ دے شکر تو بعد میں شکر گزارا انہاں اپنے محترم بھائیاں دا جنہ دی محنت کوشش دے نال اس پروگرام نو سجایا گیا ہے، اور بالخصوص میرے استاد محترم
حضرت مولانا قاری عامر دیا حافظہ اللہ تعالی دعا کرو اللہ استاد محترم نو صحت والی تندرستی والی ایمان والی لمبی زندگی عطا فرمائے اچھی آمین کہہ دیو اے نہ ہوئے کہ اے مولوی ایک ایسی چیز نے جدو بندہ پیدا ہوندہ ہے پھر بھی مولوی دی ضرورت ہوندی تے جدو جاندہ ہے ادو بھی مولوی دی ضرورت ہوندی اللہ قاری صاحب نو صحت والی تندرستی والی لمبی زندگی دے میں انشاءاللہ مختصر وقت دے اندر نبی پاک علیہ السلام دی حدیث مبارکہ ان دا ایک جز بیان کرنے تو میں اجازت چاہوں گا اللہ رب العالمین نے اپنے قرآن مجید دے اندر فرقان حمید دے اندر اعلان فرمایا اللہ رب العالمین فرماندے نے ان الذین آمنوا وعملوا الصالحات ان الذین آمنوا بے شک او لوگ جڑے ایمان لے کے آئے جڑے ادھی تقریر میں کرنی ہے تے ادھی تسی کرنی ہے بولو جڑے ایمان لے کے آئے کسے مشرک بے ایمان نو اللہ نے مخاطب نہیں کیتا ایمان والیاں نو کیتا ہے ان الذین آمنوا جڑے ایمان لے کے آئے وعملوا الصالحات پھر انہوں نے نیک عمل کیتے اولئک ہم خیر البریہ او لوگ او قوم او لشکر او گروہ کامیاب نے کامران نے فلاح پان والے او لوگ نے جڑے لوگ کامیاب ہو گئے نے کامران ہو گئے نے دنیا تے آخرت دے اندر انہاں نو اللہ نے دو اجر دینے نے بہت بڑے انہاں نو اللہ نے اچھا بدلہ دینے اچھا بدلہ اچھے بدلے تو مراد ہے ایک اللہ دی جنت تے ایک اللہ دے عرش دا سایہ ہے ایک اللہ دی جنت تے ایک اللہ دے عرش دا سایہ ہے نبی پاک علیہ السلام فرماندے نے لوگو کل قیامت دا دن ہوئے گا کسے چیز دا بھی سایہ نہیں ہوئے گا یوم لا ظل الا ظلہ لیکن اس دن اللہ دے عرش دا سایہ ہوئے گا تے او کنہ بندیاں نو ملے گا انہاں دے اندروں میں ایک بندہ تو انہوں دس کے جانا ہے دوران گفتگو نبی پاک دا نام آوے درود پڑھنا ہے جنہیں نہیں پڑھنا اندھا ایتھے بین دا فائدہ کوئی نہیں وہ نیکیاں دی بجائے الٹا گناہ ہی لے کے جائے گا نبی پاک دی حدیث مبارک ہے جن دے سامنے اللہ دے نبی حضرت محمد صلی اللہ علیہ وسلم دا نام لے آ جائے او بدبخت کو درود نہ پڑھے تے ان دے تے جبریل دی لعنت نوریاں دا سردار تے لعنت کر رہے ہے ایک باری درود پڑھ لو جناب محمد الرسول اللہ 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 میں قربان جاواں حضرات دی وقار غور کرو حضرت رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا کلمہ پڑھنے والو اللہ دے نبی دی اہل بیت نال پیار کرنے والو نبی پاک علیہ السلام دیاں بیویاں نو ماما مننے والو اللہ دے نبی دے صحابہ نال پیار کرنے والو مسلمانوں رب کائنات نے اپنے قرآن پاک اندر اپنے قرآن مجید دے اندر رب کائنات نے اعلان فرمایا ہے ان الذین آمنوا وعملوا الصالحات اولئک هم خیر البریہ جڑے لوگ ایمان لے کے آئے پھر نیک عمل کیتے انہاں نو اچھا بدلہ دینے او لوگ فلاح پا جان گے او لوگ کامیاب نے او فلاح پان والے لوگ نے انہاں نو اچھا بدلہ دینے اچھے بدلے تو مراد اللہ دی جنت تے اللہ دے عرش دا سایہ ہے اوے لوگو اللہ دے نبی حضرت محمد
صلی اللہ علیہ وسلم دی حدیث مبارکہ میرے نبی فرماتے نے سبعۃ یظلھم اللہ فی ظلہ یوم لا ظل الا ظلہ الامام عادل الامام عادل الامام عادل و مسلمانوں اللہ دے نبی فرماندے نے کل قیامت دا دن ہوئے گا سورج سمانے دیتے آ جائے گا زمین تانبے دی بن جائے گی کل قیامت دا دن ہوئے گا اتنا سخت دن ہوئے گا اتنا سخت دن ہوئے گا زمین تانبے دی سورج سمانے دیتے آ جائے گا ہر بندہ اپنے پسینے دے اندر ڈوبدا ہوئے گا ہر بندہ آکھے گا رب نفسی رب نفسی رب نفسی اللہ میری جان اللہ میری جان اللہ دے نبی حضرت محمد صلی اللہ علیہ وسلم میں بار بار درود پڑھا رہا ہوں توجہ کرو میں نبی پاک دا نام لینا ایک باری پھر درود پڑھ لو حضرت محمد صلی اللہ علیہ وسلم فرماتے نے وہ لوگوں میرے نبی فرماتے نے اتنا سخت دن ہوئے گا اتنا سخت دن ہوئے گا کئی بندے آکھن گے اللہ سونے اج دے دن تو بچا لے اللہ اج دے دن تو بچا لے پھر پاواں جہنم چ سٹ دیویں اتنا سخت دن ہوئے گا میرے نبی فرماتے نے اتنا سخت دن ہوئے گا ماما اپنے حمل گرا دین گیاں یوم لا ظل الا ظلہ یوم لا ظل الا ظلہ اس دن اللہ دے عرش دے سائے تو علاوہ کسی چیز دا سایہ نہیں ہوئے گا وہ مسلمانوں میرے نبی فرماندے نے اس دن 7 بندیاں نو عرش دا سایہ ملنے انہاں 7 دے اندروں میں ایک دس کے جانے اللہ امام عادل اللہ امام عادل اللہ امام عادل اللہ دے نبی فرماندے نے لوگوں عدل و انصاف کرن والا عدل و انصاف کرن والا کون عدل و انصاف کرن والا اچھی بولو کون ہے عدل و انصاف کرن والا بندہ وہ پاما امیر ہے تے یا غریب ہے ماڑے کردہ ہے یا اچھے دہ ہے گورا ہے یا کالا ہے عدل و انصاف کرے گا تے اللہ دے عرش دا سایہ ملے گا اللہ دے نبی حضرت محمد رسول اللہ درود پڑھ لو بڑے ٹلے جے حضرت محمد رسول اللہ محمد دیا میں کی صفتاں سناواں محمد دیا میں کی صفتاں سناواں محمد دیا میں محمد دیا میں کی صفتاں سناواں ہوندی کالی کملی تو قربان جاواں اجے بھی ٹلے نبی دی نال سن کے بھی ٹلے جے اچھی کو وہ سبحان اللہ تو نہیں بولنا تو اجے ساں لے اللہ سارے بولو سبحان اللہ محمد دیا میں کی صفتاں سناواں ہوندی کالی کملی تو قربان جاواں مکے تے ظالم سی بڑا ظلم کماندے مکے تے ظالم سی بڑا ظلم کماندے وچ رام دے سر وہ کنڈے بچھاندے وچ رام دے سر وہ کنڈے بچھاندے انہاں لئی وی مدنی نے منگیاں دعاواں انہاں لئی وی مدنی نے منگیاں دعاواں محمد دیا میں کی صفتاں سناواں حضرت محمد رسول اللہ
صلی اللہ علیہ وسلم دا کلمہ پڑھنے والوں، میرے نبی پاک علیہ السلام فرماندے نے لوگو الامام عادل، عدل و انصاف کرن والا بندہ، عدل و انصاف کرن والا، وہ پاما علاقے دا ماڑا ہوئے، وہ پاما علاقے دا چودھری ہوئے، وہ پاما ایم این اے تے ایم پی ہوئے، پاما مسجد دا امام ہوئے، اللہ دی قسم مسجد دا خطیب ہوئے، وہ پاما چودھری تے پاما ماڑے، جیڑا بھی یہ جب تک عدل و انصاف نہیں کرے گا، جب تک عدل و انصاف نہیں کرے گا، اللہ دے عرش دا سایہ مل سکدا نہیں، مل سکدا نہیں، مل سکدا۔ اے لوگو اگر تواڈے ہتھاں دے اندر بھی فیصلہ آ جاوے، اے نہیں سوچنا اے میرا رشتہ دار، اے میرا یار لگ دے، اے میرا سجن تے میرا بھرا لگ دے، چلو اینو چھڈ دینے آ۔ اگر تواڈے ہتھاں دے اندر بھی فیصلہ آ جاوے، اے نہیں ویکھنا یار اونچا خاندان ہے، ان دی عزت بڑی ہے، ان دی شان و شوکت بڑی ہے، اے تے ایم این اے تے ایم پی اے، اے تے بڑا وڈا چودھری ہے، چلو اینو معاف کر دینے آؤ، ماڑے بندے نو پسا دینے آؤ۔ اے لوگو میرے نبی فرما دینے الامام عادل، عدل و انصاف کرنے، عدل و انصاف کرنے، جب تک مرضی ہو جاوے، جدوں بھی مرضی ہو جاوے، اگر تہاڈی تہون بھی کٹی جا رہی ہے، اگر حق دا فیصلہ کر رہے ہو، عدل و انصاف نہ کرنے۔ کوئی مسلمانوں اے نہیں سوچنا اے شان و شوکت والے، اونچے مقام والے، اونچے شان والے، اونچیاں بلندیاں والے، اونچیاں عزتاں والے، انہوں چھڑ دیو۔ او نہیں نہیں نہیں، ایک مثال دے کے اپنی بات نو ختم کراؤ۔ حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم، میرے نبی مسجد نبی دے اندر تشریف فرماؤ، اللہ دے نبی دے کول بنو مخزومیہ قبیلے دے کچھ لوگ آ گئے، آکے آندے نے سونیا اللہ دے نبی جی اسی بنو مخزومیہ قبیلے تو آئے ہیں، ساڑھے اندر ایک عورت فاطمہ جن دا نام فاطمہ ہے، ایک فاطمہ جڑے نبی دی تھی ہے، جڑی نبی دی لخت جگرے، وہ فاطمہ نہیں، ان بنو مخزومیہ قبیلے دی ایک عورت فاطمہ، انہیں چوری کی تھی، انہیں چوری کی تھی، یہ لوگ اللہ دے نبی دے کول آ گئے، آکے اندے نے سونیا کوئی حد لا دیو، کوئی سزا مقرر کر دیو، کوئی فیصلہ سنا دیو۔ میرے نبی فرماندے نے میں فیصلہ سنا دینا ماؤ، انہاں نے ایک شفارشی بھی نال لے کے آئے، آج اسی بھی شفارشاں کروانے آؤ، کوئی رشوت دے کے اور کوئی سوٹی کاروبار دے اندر بھی اللہ دی قسم میں جگہ جگہ تے اپنے ایم این اے ایم پی اے بڑے بڑے چودھریاں نال لے جانے آؤ، یار ساڈی سفارش کر دیں۔ اے بنو مخزومیہ قبیلے دے لوگ حضرت اسامہ رضی اللہ تعالیٰ عنہ، میرے نبی باغ دا صحابی ہے، حضرت اسامہ رضی اللہ تعالیٰ عنہ انہوں نال لے کے آ گئے، اے میری سفارش کر دیں، اے ساڑی سفارش کر دیں۔ اللہ دے نبی مسجد نبی دے اندر تشریف فرماؤ، حضرت اسامہ آکے آندے نے سونیا اللہ دے نبی جی اس عورت دا خاندان اچھے، اس عورت دا قبیلہ اچھے، اس عورت دا مقام اچھے، اونچے خاندان والی، اونچے مقام والی، شان و شوکت والی، بلندیاں والی عورتیں، تھوڑیاں جیاں نرمیاں کر دیو، تھوڑیاں جیاں نرمیاں کر دیو، سزا نہ سنایا جے۔ میرے نبی فرماندے نے اسامہ تو کیڑے نبی نو گل کر رہے ہیں، میں تینیں دی جگہ تے اگر میری بیٹی فاطمہ بھی ہوندی، میری بیٹی فاطمہ بھی ہوندی، اے لوگو اللہ دا واسطہ جے توجہ کرو، میرے نبی فرماتے نے میری بیٹی فاطمہ بھی ہوندی، میری بیٹی فاطمہ بھی ہوندی، میں انہوں بھی ہوئی سزا سناندہ جیڑی شریعت دے اندر سزا مقرر ہے، میری بیٹی فاطمہ بھی ہوندی۔ میں پوچھنا چاہنا سیدہ دا مقام کوئی نہیں، سیدہ دی شان کوئی نہیں، عزت کوئی نہیں، مقام کوئی نہیں،
سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہا نبی پاک دے لخت جگر مقام دسا اللہ دے نبی دی وفات قریب ہے سیدہ نو بلایا کچھ گلاں کیتیاں سیدہ رون لگ پئیاں پھر کان دے اندر کوئی گلاں کیتیاں سیدہ مسکران لگ پئیاں نبی پاک علیہ السلام دی وفات تو بعد سیدہ عائشہ رضی اللہ تعالی عنہا مومنہ دی مائیں سیدہ عائشہ رضی اللہ تعالی جڑے مومن بیٹھے نے وہ رضی اللہ تعالی عنہا سیدہ عائشہ رضی اللہ تعالی عنہا میرے نبی پاک علیہ السلام دی بیوی پوچھ دیئے سیدہ فاطمہ نے پوچھیا فاطمہ اللہ دے نبی دی وفات قریب سی اللہ دے نبی نے تینوں سرگوشیاں کیتیاں تیرے نال کوئی گلاں باتاں کیتیاں کی کیا سی سیدہ فرماندیاں نے اللہ دے نبی نے پہلے منو آکھیا بابا نے منو آکھیا کہ منو اللہ دی جنت نظر آ رہی ہے رب دیاں نعمتاں نظر آ رہی ہیں رب دا بلاوا آ گیا میں جا رہا ہاں میں رونے لگ پئی پھر فرمایا فاطمہ رو نا اج میں تینوں مل کے جا رہا ہاں کل قیامت دے دن جدو ساریاں نو اٹھایا جانا ہے سب تو پہلے فاطمہ میری تیرے نال ملاقات ہوئے گی اے مقام ہے اے شان ہے اے عزت ہے سیدہ دا مقام کوئی نہیں میرے نبی فرماندے نے اگر ان دی جگہ تے میری بیٹی فاطمہ بھی ہوندی تے میں انہوں بھی سزا سنونی سی بنت رسول سیدہ تارا تے طیبہ بنت رسول سیدہ تارا تے طیبہ شرم و حیا تے ملک دی سالار فاطمہ میرے نبی دا جگر ہے وہ میرے نبی دا جگر ہے حسنین دی ہے ماں وہ میرے نبی دا جگر ہے حسنین دی ہے ماں ہر جنتی ہر جنتی ہر جنتی خاتون دی سردار فاطمہ جنتی عورتاں دی سردار فاطمہ میرے نبی فرماندے نے اگر اس دی جگہ تے میری بیٹی فاطمہ بھی ہوتی تے میں انہوں بھی سزا سنا دیندہ دوران گفتگو کوئی غلطی کوتاہی ہو گئی اللہ اپنی رحمت نال معاف فرمائے میں جو بیان کیتا ہے اللہ عمل دی توفیق عطا فرمائے وما توفیقی الا باللہ